محمد بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم يا من يقدر على حوائج السائلين يا من يعلم ما في الضمير يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا راحم الشيخ الكبير يا رازق الطفل الصغير يا من لا يحتاج إلى التفسير صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله بجاه النبي وعليه المعصومين محبتنا السلوات جی میں خانواد علیہ کی سلوات ہے اچھی سلوات جنہ مرحومین دے سال ثواب دی مجلس ہے انہوں دی بخشش و بلندی دراجات واسطے سلوات بانیان مجلس دے رزق دی وسعت و برکت واسطے سلوات جڑے مومنین کل تک تہاڈے نال رل کے فرش آزاد بہ کے غم حسین چار ہوندے ہم موت مہلت نہ دیتی قبر منصب تے ان مومنین دی بخشش واسطے سلوات بارہویں آقا دے تاجیل ظہور واسطے ایک عقیدت والی سلوات نعرہ تکبیر اللہ اکبر جی میں خالق دنا بلندے رل کے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول نعرہ حیدری جی میں نام سونا ہے مل کے نعرہ حیدری علی نعرہ صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه علم الأولين والآخرين صلوات سید الاولیاء امام الخدا امیر المؤمنین اچھی صلوات وعلى ولده الطيبين الطاهرين
الطاهرين المعصومين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي أنت وشيتك هم الفائزون يوم القيامة. صلوات ہی کون دے دین ہی کون دے مذہب. دین دا نام اسلام ہے. اسلام گویا ایک منزل دا نام ہے, ایک جگہ دا نام ہے. اون جا تائیں منزل تائیں پہنچ دیاں رستے ہیں مختلف. ایتھے مجلس پہ دیندی ہے نا, کوئی کیڑے رستے نہ لائے, کوئی کئی رستے نہ لائے. رستے ہیں اپنے اپنے. منزل ہے یا جو امام بارگاہ ونجنا ہے, ون کے مجلس سننی ہے. اسلام ایک مقام دا نام ہے, ایک منزل دا نام ہے. ای اسلام کو آدن دین. دین ہے اسلام. اسلام دین تائیں پہنچن واسطے کچھ ہن رستے, ان رستیاں کو مذہب آدن. جیڑا ساڑا مذہب ہے وہ مذہب شیعہ. نہ اسا مذہب آپ بنائے, نہ اسا دین آپ بنائے. دین بناون والا اللہ ہے, دساون والا محمد مصطفیٰ ہے, بچاون والے علی تے علی دے یارہ پتر ہیں. جیڑا مذہب ہے وہ بھی اسا نہیں بنایا, پیغمبر دسائے تے اعلان فرما کے دسائے نے. یا علی انتا و شیتکا ہم الفائزون. تو بھی کامیاب, تیرے منن والے شیعہ بھی کامیاب. شیعہ کئی کو آدن الشیعتو من شایع علیہ. یہ علی دے قدمہ دے نشان دیکھ کے ایمیں ٹردہ آئے جی میں شریف نوکر سردار دے پچھو ٹردہ. ساڑا رستہ ہوئے جیڑا رستہ علی دا آئی. علی دا رستہ ہوئے جیڑا رستہ نبی دا انتا وشیتکا ہم الفائزون. یا علی جی میں تو کامیاب, تیرے منن والے شیعہ کامیاب. شیعہ اسنا عشری. اسنا عشر دمانی ہوندے 12, عشر دمانی ہوندے 10, احد عشر 11, اسنا عشر 12. اساں او شیعہ ہیں جڑے 12 دے منن والے ہیں. انہوں نے وچوں 6واں امام ہے جعفر, لقب ہے انہاں دا صادق. او جلے مسجد نبوی چ باویں ہا سامنے کوئی کتاب رکھن دی لوڑ نہیں ہوندی. کتاب رکھن دی لوڑ کو ہوندی ہے جے کو بھولن دا خطرہ ہوئے, بھولدا ہوئے جڑا معصوم نہ ہوئے. معصوم آدھے ہو کو ہیں جن دے کولو خطا نہ تھیندی ہوئے, جن دے کولو غلطی نہ تھیندی ہوئے, جے کو نسیان نہ تھی. بھائی یہ آئی جدہ صادق آل محمد مسجد نبوی ممبر لا کے باویں ہا تے اگوں ہویا مجمع. حضرت فرماوینا جڑی حدیث تو آکو میں پیا سنائینا, اندے راوی پوچھن دی لوڑ کوئی نہیں, راوی میں آپ دسینا. مولا وہ کیڑے راوی ہیں؟ فرمایا حدیثی, حدیث و ابی, حدیث و ابی, حدیث و جدی, حدیث و جدی, حدیث الحسین, حدیث الحسین, حدیث الحسن, حدیث الحسن, حدیث علی, حدیث علی, حدیث رسول اللہ, حدیث رسول اللہ قول اللہ. فرمایا جیڑا کچھ میں بیٹھا آدھا میں کو میرے باب محمد باقر رسیا, انہاں کو علی زین العابدین رسیا, انہاں کو والی کربلا رسیا, انہاں سنیا حسن مجتبہ کو, انہاں کو باب علی مرتضی رسیا.
تے علی کو پیغمبر خدا دسیا توجہ ہے نا میری پاسے تے پیغمبر خدا دی عظمت ہے جو جب تک جبریل نہ آئے پیغمبر زبان کوئی حرکت نہیں دے دے زبان کو حرکت بغیر وحی دے نہیں دینا وہ قدم کیویں چیسی اگر کہیں کو سڑیسی تے تاں بھی اللہ دے حکم نال جے کہیں کولوں بیٹھے ہوئے کو اکسی قوم و انی میرے کولوں اٹھی ونیو تے تاں بھی خدا دے حکم نال اے علی ان بہرہ کو کچھ چیزاں پسند ہیں تو کچھ نا پسند ہیں ایک والد دے 7 پتروں میں نا اللہ ساریاں دی زندگی رکھے جیویں شکل اپنی اپنے ہون دیاں ایویں ہر کہیں دی مرضی اپنی اپنی ہون دی ایک شے ایک ویرا کو پسند ہوئے ضروری نہیں جو بے کوئی اوہ پسند ہوئے لیکن اللہ جڑے ساکو بہرہ ہادی رہبر تے رہنما عطا کیتے ہیں بے شک زمانہ اپنا اپنا ہے شکل اپنی اپنی ہے لیکن پسند سارے ہیں دی حقہ ہے جیڑی نماز نبی کو پسند ہے اوہ علی کو پسند ہے اوہ حسن کو پسند ہے اوہ والی کربلا کو پسند ہے اے اللہ دی مشیت ہے جو جیڑی شاہ بندے دے فائدے چ ہوئے اللہ آدھے ایندہ کرنا ضروری ہے جیڑی شاہ بندے دے نقصان چ ہوئے اللہ آدھے کو چھوڑنا ضرور جیڑی شاہ بندے دے اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد وعلی محمد اے جی میں بندے کو او بندہ چنگا نہیں لگدا جیندے چ وڈا پڈیر ہوئے جیندے چ تکبر ہوئے ملے ہاتھ نال توجہ ہے نا میری پاس تے دیکھے بائیں پاس ہے جی میں بندے کو وہ بندہ چنگا نہیں لگدا ایویں رحمان کو یہ بندہ چنگا نہیں لگدا انہو لا یحب المستقبرین جیڑا وڈاپ کرے جیڑا تکبر کرے اللہ آدھے میں کو متکبر پسند نہیں مالک کو کیڑا کام میں جند کرن نال بندے دے دماغ جو تکبر نکل ونجے بندہ آجز بن ونجے تے پیغمبر دی دھی زہرا فرمایا جعل اللہ الصلاة تنزیحا لکم عن الکبر اے نماز تو ڈرا ہے نہیں اللہ نمازی وجہ تو بڑھائیے جو بندہ متکبر نہ راوے تے بندہ عاجز ہو جاوے بندہ رب دی بارگاہ چ جھکن والا بن جاوے فاطمہ زہرا حسنین دی اماں ایک نہیں پاک پیغمبر کو پوچھیا بابا اے جڑے بندے نماز نہیں پڑھ دے تے پڑھ دے اس وجہ تو نہیں جو سستی کر ویندن مال من تہاوانا بے صلاح جڑا بندہ نماز سستی کرے بھئی ولا چا پڑھ سا یا نہ پڑھ سا تے کیا تھی ویسی بابا انہا واسطے حکم پاک پیغمبر فرمایا یا بنیہ من تہاوانا بے صلاحی من الرجال والنساء مرد ہوئے تے باوے مستور ہوئے جیڑا بندہ نماز نہیں پڑھ دا ابتل اللہ 15 خصلہ اللہ کو 12 قسم دیا مصیبتیں مبتلا کر چھوڑے دے توجہ ہے نا میرے پاس سے ابتل اللہ 15 قسم دیا مصیبتیں مبتلا کرے سی 6 فی الدنیا 6 مصیبتیں دنیا 3 عند موت ترائے مردے لے 3 فی قبر ترائے قبر 3 فی حشر ترائے جل معاشر کو اٹھسی ترائے جمع ترائے بن گیا 9 تے 6 ہن دنیا دیاں بابا وہ کیڑیاں فرمایا جیڑیاں مصیبتاں بے نماز کو دنیا چ دیکھنیاں پوندیاں پہلی مصیبت اے ہے جو یرفع اللہ من عمرہی اللہ بے نماز دی عمر گھٹا چھوڑے دے تو سونڈی ٹاؤ سی بیٹھے سارے لوگ جڑے نان پڑھ دیتے 100 کو لٹاپ گئے بندہ آدھے جی اگر وہ تو پڑھی کوئی نہیں جی پڑھن نال گھٹے آتے 100 کو کیوں جی گے زیادہ اگر وہ پڑھدا ہوندا تے اللہ زندگی اتھو ہی لمبی دے چھوڑے یا
توجہ ہے نا میرے پاس ہے. یرفع اللہ البرکت من عمر، بے نماز دی عمر چو اللہ برکت ختم کر چھڑیں دے. یرفع اللہ البرکت من رزق ہی، جڑا نماز نہ پڑھے اللہ ان دے رزق چو برکت ختم کر چھڑیں دے. لا یوجرو علی عمل، اللہ نے کر رہے بندہ بے نماز ہوئے اللہ بے عمل قبول ہی نہیں کریں دا. جو قبولیت دی ابتدا اللہ نماز تو رکھی ہے. تے ول فرمایا جیڑا بندہ نماز نہیں پڑھدا یمح اللہ سماع الصالحین من وجہ، اللہ ان دے چہرے تو نیک لوگاں دی جیڑیاں روحانی عادات ہوندیاں، روحانی علامات ہوندیاں، اللہ بے نماز دے چہرے تو ختم کر چھڑیں دے. زندگی چ برکت نہ رہی، رزق چ برکت نہ رہی، عمل کیتا قبول نہ ہویا، تے ان دے چہرے تے نیک لوگاں دے آثار نہ رہے. ول فرمایا لیس لہو حظ فی دعاء الصالحین، نیک لوگ ان دے حق وچ دعا کرن تے اللہ قبول نہیں کریں دا. چھویں چیز فرمایا جیڑا بے نماز ہے دنیا دے وچ لا یرفع دعاؤہ الی السماء، اون دی دعا آسمان والے پاسے سفر نہیں کریں دی. ناراض تو نہیں بیٹھی گئے، ضروری ہے میں کہ علاقہ ہی کوئے تو آکو اے پیغامی سنا چھوڑا. چھی مصیبتاں بے نماز دنیا چ رہ دے، زندگی چ برکت کوئی نہ ہو سی، رزق چ برکت کوئی نہ ہو سی، چہرے تے نور کوئی نہ ہو سی، جیڑی نیکی کرے سی وہ قبول نہ ہو سی. تے اگر کوئی نیک لوگ ان دے حق کی دعا کرے سن تاں بھی قبول انہاں دی نہ تھی سی، تے ان دی دعا آسمان والے پاسے بھی نہ وے سی. بابا اے تہن چھی دنیا چ تے باقی نو فرمایا سلاسن عند موت ہی، جیڑا بندہ بے نماز ہے ترائے مصیبتاں مردے لے دیکھ دے. بابا وہ کیڑیاں مصیبتاں فرمایا یموت ذلیلا، مردے لے اوکھا تھیں دے. یموت جائیا، بے نماز مردے لے اتنا بکھا ہوں دے جو ان دی کوئی اندازہ نہیں کر سکدا. او بکھا بکھ لگ دی ہوکوں. ول فرمایا یموت عطشانا، بے نماز جل مرد ہے ان کو پیاس لگ دیئے. بابا کتنی پیاس لگ دیئے؟ فرمایا لو سقیا لہو من انہار الدنیا لم یرو عطشہو، اگر ساریاں نہراں تے سمندراں دا پانی ان کو پلا دیتا ونجے تے او پیندا ونجے، فرمایا پانی مکسی تے ان دی تس نہ مکسی. یا علی بڑے چنگے لوگ ہو ماشاءاللہ جو تسا تبلیغ تے بول پائے ہو. توجہ ہے نا میرے پاس ہے. سلاسن فی قبر ہی، ترائے مصیبتاں قبر چ دیکھ سی. کیڑیاں مصیبتاں؟ فرمایا اللہ ایک فرشتے کو ان دی قبر چ ڈیوٹی لے سی بے قیامت تائیں کو مارنا ہے جو نماز نہ پڑھدا. یزیق لحدہو، بے نماز دی قبر تنگ ہو سی. یظلم فی لحدے، بے نماز دی قبر چاندھارا ہو سی. بابا بیاں ترائے مصیبتاں فرمایا جڑا میدان معاشر اٹھی سی تے بندے حساب دیون لگ سن، جب تک ان دے حساب دا نمبر کوئی نہ آسی فرشتے یوں کو مرین رہا سن. اللہ بڑا کریم ہے، ان دی رحمت مکدی نہیں. فرمایا جیڑا بے نماز ہے اللہ کو رحمت دی نگاہ کرنی کوئی نہیں. بنا ساریاں دے حساب اللہ نرمی کر چھڑے سی. تے جیڑا بے نماز ہے اللہ ان دے حساب سختی کرنی ہے. یہ نماز آدھے کئی کوئین ہاتھ کھول کے. توجہ ہے نا میرے پاس ہے. نبی علی اولاد علی دی سیرت وضو کر کے مسلح تے آ کے اللہ اکبر آکھ کے تے شروع کر گندے بسم اللہ الرحمن الرحیم. میڈا اللہ تو رحمان ہے، تو رحیم ہے، تو غفار ہے. میں گناہگار ہاں، تو دیوانا لیں، میں منگانا لاں، تو کھواوانا لیں، میں اے بندے مصروفیت نبھا کے نہ دیگرے لے اون سجن دے دیرے تے ونج باندھن نہ جہندے احسان ڈھیروں ہیں. اے بندے دی فطرت ہے جو اپنے محسن کول ٹائم کٹ کے ونج باندھے. جے ٹائم نہ ملے تے وقت فون چا کریں دے صحیح مصروفیت ہے، میں مصروفیت نبھا کے وقت آساں تے سلامی کرے ساں تے لازت تو ہاڈے کول بھرے ساں. اللہ او محسن ہے جو کوئی نہ آئی تے اون دے احسان ہن.
بس اللہ یاد ہے ستھرے کپڑے پاتیا ضروری نہیں تیرے نویں ہومن اوے جڑے پرانے نو پاک ہومن جو پاکاں دے مننا لیں طبیعت گھبران دیا تو نہیں پیا صلوات سے پڑھو محمد و آل محمد دی ذات تے اللہ صلی دو چیزاں بڑیاں ضرور اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد و آل محمد دو چیزاں بڑیاں ضروری ہیں ایک نماز دوجا پردہ ایک نماز دوجا برکا جی میں نماز بغیر جنت کوئی نہیں اوہ برکے بغیر بھی جنت کوئی نہیں مرد واسطے ہی برکا ہے عورت واسطے ہی ہے عورت واسطے برکا جو چہرہ لکاوے مرد واسطے برکا جو اکھیں جھگیاں رکھے توجہ ہے نا میری پاس ہے گھارچ بیٹھے بیٹھکچ بیٹھے چھپرچ بیٹھے تے کوئی مستور پئیے ٹپ دی فرمایا ہون بھاویں نگاہ اوندی نہیں پئی پوندی تے ایندی پوندی پئیے ہون اوندو نہیں دیکھنا اگر غیر محرم تے نگاہ پوے تے بندہ اکھیں جھکیاں چکرے رب دی رحمت وسن لگویں دیئے کل المومنین یغضوا من ابصارہم اے میرا پیغمبر ان مومنہ کو آکھ جو اکھیں جھکیاں رکھیں تے ویسے جڑے آزادار ہونن جڑے مجلس تے آمن دے عادی ہونن او تے ویسے ہی پردے دے پابند ہونن سبیل لگی پئی ہوئے یا لنگر دی لین لگی کھڑی ہوئے تے نال پردہ دار گزرن وقت نگاہ پووی صحیح تے مومن جلدی جلدی سر جھکا چکرینن جو کہیں آزادار دی ماں بھین پئی ویندی ہے یہ ساریاں چیزاں مجلس سکھائیاں ویندیاں تے مجلس سمجھ آندیاں بس میں زیادہ پڑھ بیٹھا ہون میں دسنا چاہنا اللہ جڑے ساکو بہرہ ہادی رہبر تے رہنما عطا فرمین انہاں دا علم کتنا ہے اے عالم کتنے ہیں کوئی نہیں دس سکتا جو انہاں دا علم توجہ ہے نا میرے پاس ہے انہاں دا علم اتنا ہے جو کہیں کو اندازہ ہی کوئی نہیں یا عالم بناون والا جان دے اے عالم علم لدنین انہاں دا پڑھاون والا رب رحمہ کہیں کالج کہیں سکول کہیں اکیڈمی بستہ چاہ کے گائے کوئی نہیں علی کو پڑھاون والا نبی ہے توجہ ہے نا میرے پاس ہے حسن کو پڑھاون والا علی ہے حسین کو پڑھاون والا علی ہے زین العابدین کو پڑھاون والا حسین ہے محمد باقر کو پڑھاون والا زین العابدین ہے جعفر صادق کو پڑھاون والا محمد باقر اے اسا چوک کھڑ کے آکھ سکتے ہیں جے اللہ جڑے سا کو ہادی تے رہبر تے رہنما عطا فرمین جیویں گناہ تو پاک ہیں نیویں ہر علم دے عالم ہیں او کیڑی شے دا علم کیوں نہیں آل نبی اسے دے عالم ہیں او بھامیں علم آج دے یا 1000 سال بعد پیدا تھی سی او علمی نہیں جن دے عالم آل نبی نہ ہوئیں ایک بندہ صادق آل محمد کو لا کھڑا دے کیا دے ابن رسول اللہ اے ذرا ارشاد فرماؤنا جو اللہ جو ایک کائنات بنائیے تے بندے خلق کیتن اللہ کیو جن رنگ نال خلق کیتن فرمایا خلق اللہ الانسان اللہ اسنے عشرہ وصلاً اللہ ہر بندے دے جسم اچ 12 جوڑ بنائیں ہر بندے دے جسم دے جوڑ 12 ہیں توجہ ہے نا میری پاس ہے وَمِيَتَيْنِ وَسِتَّةٍ وَأَرْبَعِينَ عَظْمًا فرمایا اللہ ہر بندے دے جسم اچ ہڈیاں 246 بنائیں وَسَلَاسِ مِيَتٍ وَسِتَّةٍ عَظْمًا فرمایا اللہ ہر بندے دے جسم دے وچ رگاں دی تعداد 360 رکھی ہے رگاں 360 ہیں ہڈیاں 246 ہیں ہر بندے دے جسم دے جوڑ ہیں 12 مولا انہاں جوڑاں دا کیا کام ہے انہاں ہڈیاں دا کیا کام ہے انہاں ارکا دن رگاں کوئی نہ رگاں دا کیا کام ہے فرمایا اللہ نے بندے دیاں ہڈیاں بنائیں دو تم سے کل جسدہ اے بندے دے جسم کو سہارا دیں دیاں اللہ گوشت بنایا یم سے کل لہما اے بندے دیاں ہڈیاں دیاں حفاظت کریں دے
وات اللہ بندے دے جسم دے وچ پٹھے بنائیں جنہ کو آساب آدے ہو فرمایا انہ دا کم ہے یمسک اللحما اے بندے دے گوشت کو طاقت پٹھے دینن گوشت کو طاقت گوشت دا کام ہے ہڈیاں دی حفاظت ہڈیاں دا کام ہے جسم کو سہارا دیونا وقت مولا نے اپنے علم لدنی دے نال سمجھایا جو بندے دے سر دیاں ہڈیاں کتنی ہیں گردن دیاں کتنی ہیں اے ریڑھ دی ہڈی دے مہرے کتنے اگر جناب دا پروگرام ہے تو سنا چھوڑا فرمایا اللہ نے ہر بندے دے دوہیں بازو تے دوہیں ہتھاں دے وچ 82 ہڈیاں رکھیاں 41 ہڈیاں سجی باں تے سجے ہاتھ 41 ہڈیاں کھبی باں تے کھبے ہاتھ وال فرمایا ومنہا خمسۃ وثلاثون فی یدہی اللہ نے ایک ہاتھ دے وچ ہڈیاں 35 رکھیاں وفی سائدہی اسنان اے مرچی کو گھن کے ارک تک ہر دیاں ہڈیاں دوئن وفی آزو دہی واحدن ہر کہیں دے ڈولے دی ہڈی ہی کے گن دے آپ ہوئے 35 ہاتھ دیاں تے دو ہن ارک دیاں 77 ہو گیاں تے ہک ہو گئی ہے ڈولے دی 38 ول فرمایا وثلاثۃ فی کتفہی ہر بندے دے سجے مونڈے دیاں ہڈیاں ترائے ہیں اے سجی باں تے سجے ہاتھ دیاں بن گیا 41 تے ول کھبی باں تے کھبے ہاتھ دیاں بھی 41 ول فرمایا وستۃ فی عنقہی ہر بندے دی گردن دیاں ہڈیاں 6 باویں امیر ہوئے تے باویں غریب ہوئے باویں وڈا ہوئے تے باویں چھوٹا ہوئے باویں اپنی کپیندہ کھڑا ہوئے تے باویں ٹھیکے وفی راسہی ستۃ وثلاثون فرمایا ہر بندے دے سر دے وچ ہڈیاں 36 ہون تسا انتظار وچ بیٹھے ہو سو بھئی ریڑھ دی ہڈی دے مہرے کتنے ول فرمایا وفی صلبہی 18 فقارہ اللہ ہر بندے دی ریڑھ دی ہڈی دے مہرے 18 بنائیں باویں وڈا ہوئے تے باویں چھوٹا ہر بندے دی ریڑھ دی ہڈی دے مہرے صادق آل محمد دسایا 18 ہیں طب ترقی کریں دی راوے علم طب دا بانی ہے تو وہ زہرا دلال جعفر صادق ہے جس نے اپنے علم لدنی دے نال دسایا جو اللہ نے انسان دی خلقت کیڑے رنگ نال فرمائیے اے مولا اے بندے دیاں لتاں جو ہیں تے پیر ہیں انہاں دیاں ہڈیاں کتنی ہیں فرمایا وجعل فی رجلہی 35 جی میں ہاتھ دیاں ہڈیاں 35 ہیں ایویں ہڈیاں پیر دیاں 35 ہیں وفی ساکہی اسنان جی میں مرچی دیاں ہڈیاں 2 ہیں ایویں پنڈلی دیاں ہڈیاں 2 ہیں جی میں اے ڈولے دی ہڈی ہی کے ول فرمایا ایویں بندے دی کو کیا دے ران اے ستھل ایندی بھی ہڈی ایک ہے 83 ہڈیاں توجہ نے میرے پاس 43 ہڈیاں سجی لت پیریچن تے 43 ہڈیاں کھبی لت تے پیران دے وچ رکھیاں ول فرمایا اے جڑے اللہ رگا بنایاں انہاں دا کام میں تسکل جسد کلہو جی میں کھالا کسی ہر رقبے تائیں پانی پہنچائیں دے فرمایا اللہ رگاں دا جال اس وجہ تو پہنچائے جو جسم دے ہر عضو تائیں خون پہنچ دارا توجہ ہے نا میرے پاس اللہ نے اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد مرد آباد بے شمار اللہم صلی اللہ علیہ وسلم اے جڑے ڈلہاں دا پانی لے دیو نا ڈلہاں دا پانی لگا کڑا ہوئے تے او بغلہ آبان دے ان دیاں لمبیاں لتاں ہون دیاں لمبی ہون دیئے گردن تے لمبی ہون دیئے چونج حضرت ایک شاگرد آئی ہون دا نا ہی مفضل ایو بغلہ جو اڑدا ودا ہائی تے صادق آل محمد فرمایا حال رأیت یا مفضل حاز الطائر طویل الساقین اے لمبیاں لتاں آلا پرندہ ڈٹھائی
جی مولا ڈٹھے حل عرفت ما لہو من المنفعت من طول ساقے ہے، اے بھی پتہ ہی بھی جو اللہ نے اس دیاں لتاں کیوں لمبیاں بنائیں نہیں ابن رسول اللہ میں ڈٹھا تہے تے میں کو سمجھ نہیں آئی فرمایا لِأَنَّهُ أَكْثَرُ ذَلِكَ فِي زَحْزَاهٍ مِّنَ الْمَاءِ اے اکثر اپنی روٹی پانی چ گلین دے، اے اکثر اپنی خوراک گلین دے پانی دے وچوں تے اللہ نے اس وجہ تو ہی دیاں لتاں بنائیں لمبیاں وَهُوَ يَتَأَمَّلُ إِلَى مَا يَدِبْ فرمایا والے اپنی نگاہ رکھ دے پانی تے جتھاں کوئی تنکا پانی چ نظر آویس خاطئا خطوات رقیقہ اے وقت تھوڑے تھوڑے قدم بریندہ تے ان دے نیڑے پہنچ ویندے تے اپنی خوراک کھا گندے ولو کان کثیر الساقین این دی غذا ہے پانی چ اگر این دیاں لتاں جنگاں ہوں دیاں چھوٹیاں وکان یختو نحو السید تے اے ٹرے اپنے شکار آلے پاسے لَأَصَابَ بَطَنَهُ الْمَاءُ تے اے تا ادھا بڑھ ونجے ہاں پانی چے جلے پانی چ بڑھے ہاں تے پانی ہلے ہاں جیڑی ایندی خوراکے او لوک ونجے ہاں اللہ نے اس وجہ تو ایندی لتاں لمبیاں بنا چھوڑی یا علی فرمایا وقت مفضل میں ایک کلیہ پیا دسینا جتنے تئیں زندہ راہیں دہدہ راہیں جو میں تے کو صادق آل محمد حقیقت کی میں دسی ہے فرمایا فَإِنَّكَ تَجِدُ كُلَّ طَائِرٍ طَوِيلَ السَّاقَيْن طَوِيلَ الْعُنُقِ فرمایا جیڑا پرندہ دیکھ سے جیندیاں لتاں لمبیاں ہو سن گردے نہیں ہوں دی لمبی ہو سن جیڑا پرندہ دیکھ سے جیندیاں لتاں لمبیاں جیندیاں جنہ کوئی شک بیٹھا پاؤں دے اے جلے پانی لوائے نہ رونی آلا توجہ ہے نا میرے پاس ہے او جیڑا پانی ہوں دے پہلا پانی کنا کالا وقت دکھائے جو پرندے آندن تے وقت پتہ لگ دے جو مولا نے حقیقت دسائی کی میں ہے فرمایا جیڑا پرندہ جیندیاں لتاں لمبیاں اللہ ان دی گردن بھی لمبی بنائیے مولا اے لمبی گردن کیوں بنائیے فرمایا ایندہ قد ہائی اچھا جے گردن ہوئے چھوٹی تے زمین تو کاشے چاہ نہ سکے اللہ نے اس وجہ تو ان دی گردن لمبی بنا چھوڑیے ول فرمایا وَرُبَّمَا أُعْيِنَ الْأُنُقِ بِطُولِ الْمَنَاقِيرِ مفضل اگلی گل یاد رکھیں جیڑے پرندے دی گردن لمبی ہے اللہ ان دی چونج بھی لمبی بنا چھوڑی ہے اے رب دا احسان ہے جو اللہ تیکو تے میں کو ہادی او رہبر او رہنما عطا کیتن جنچ مخلوق اچ کہیں دی مثال مل دی کوئی نہیں علی اپنی مثال آپے حسن اپنی مثال آپے حسین اپنی مثال اے رب دا وکھرا احسان ہے جڑا تیکو تے میں کو نصیب ہوئے اولاد ہر کہیں کو مل دیئے رقبے ہر کہیں کو مل دن صحت ہر کہیں کو مل دیئے نوکری ہر کہیں لیکن آل نبی دی محبت ہر کہیں کو نہیں مل دی پیغمبر فرمایا اذا اراد اللہ بے عبدن خیرہ اللہ جڑے بندے نال بھلائی کرنا چاہوے جعلا فی قلبہی محبت الحسین واتا اللہ کو حسینی بڑا چھوڑیں دے حسین ہے کیا ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات فرمایا حسین ہدایت دا چراغے جرلے اندھارے دے وچ جیویں چراغ بل ونجے تا دل کو اطمینان آویں دے ایویں بندہ جلے راہ حسین تے ٹر پوے بھامیں مریوان دی خطرہ ہوئے والموت دی پرواہ نہیں ہو دی جو بندہ راہ حسین تے بھی آویں دے بم پھٹے فائرنگ ہوئی توجہ ہے نا میرے پاس ہے سینکڑا بندے مجلسہ مرین دے رہے جلوسہ مرین دے رہے نہ مجلسہ مکین تے نہ مجمع گھٹن نہ جلوس روکن تے نہ مجمع بھجن وجہ کیا ہے جڑا بھجے ہو علی دے راہ تے آندہ ہی کوئی نہیں جڑا موت تو ڈر رہے ہو حسین دو آندہ ہی کوئی توجہ ہے نا میرے پاس ہے اے امام بارگاہ تیامنا اے حسین دی رب دی ہک او عظمت ہے اے احسان ہے حسین دی رب دا جڑا تیلے تے میلے تے خالق نے عطا فرما چھوڑے با کوشش کریں جڑا آمینہ مجلس تے
تے نماز دا ٹائم ہوئے تے پڑھ کے لگا ہمیں، جے نماز دا ٹائم نہ ہوئے تو وضو کر کے لگا ہمیں، بھاویں کپڑے پرانے ہومنی پرانیاں کو عیب نہ سمجھیں، وضو کر کے لگا ہمیں۔ اتھا پھٹے پرانے کپڑے کوئی نہیں رہتا، اتھا آمن والے دی نیت رہ دے۔ حسین تو وہ غریب ہے جائیں کربلا دا محرم ڈھل دی دیگر کو بھیڑ کل نواں لباس نہیں منگا۔ اللہ جانے کی ہو جیاں ویلا یہ حسین دے زخم چ زخم ہے، آبرو غریب دے کٹے ہوئے گانے رت دے نیرے جاری ہے، یہ تطیر اتھائی نیزے، یہ تھا نیزے اتھائی تلواری، بھین تا بھرا دی انگل تے زخم برداشت نہیں کر سکتی۔ اللہ جانے کے دا حوصلہ آلی دا جے حسین دے زخم چ زخم ڈٹھن جنا کھڑا ہے نا نہیں یادا جو میں تسا میں کو پانی دے۔ حسین کو پتا جو میری تسکئی نہیں تسی ہے، میرا اصغر تسا مارے آگے نس مگیا بھین تو پانی، نس آگیا جو میں کو نانے نبی دی پوشاک دے، نس آکھا میں کو باب علی دا امام دے، یہ کو یادا ای تینی میں سو بن عتیق میں کو یہ جان لباس دے جو لٹے کوئی نہ۔ جنہ بھین دا بھیرا سفر دے ونجن لگے نا، بھامیں گرمی ہوئے بھامیں سردی ہوئے، تیاری کریں دین مسافر بھیرا دی۔ اللہ نہ کرے بھین دی خدمت اچھ کوئی حرج رہ وجے نا تے وقت منزل تائیں ویندیاں تائیں بھیرا کو فون کریں دیئے ناراض نہ ہوئیں، جنہ وقت ویسے نا میں تیری سونی تیاری کرے سا۔ آدھی حسین پرانا کیوں مگنا ہے، تیرا نانا نبی ہے، تیرا بابا علی ہے، فرمائنے نمیں ہو پہنن جنہ دے پتر جیندے ہوئیں، میرے دیکھ میرا اکبر گئے، میرا غازی مارا گئے، اجرکم علی اللہ تاریخ آدھیے جنہ بھین کو مل دیاں ڈھیر دیر لگیے نا، جلے حسین ٹر رہے صاحب کتاب لکھ دن ہی میں لگ دا جی میں گھری چو جنازہ پیا چرین دا وسط گھران دے لوگ بیٹھے ہو، اللہ نہ کرے کہیں گھری چو جنازہ چوی من لگے، جے جنازہ بھرا دا ہوئے تو بھین جھڑ دیئے، جے جنازہ پوتر دا ہوئے تو ماں جھڑ دیئے، یہ جڑیاں کربلا آیا ہیں حسین جائیں بھرا دیاں بھینیاں ہیں۔ اجرکم علی اللہ آلیہ دا بھرا حسینہ معصومہ دا بابا حسینہ جیلے ٹورن لگے نا تاریخ دے حتنا ہو من کل جانب ہی میں آئین جی میں جھگ دو پانیاں دے دن واہ محمد نانا مدینہ چھوڑ دیاں لٹی دیاں پیاں دی واہ علیہ بابا نجف چھوڑ دیاں میں لگ دفع واللہ کھاں تاریخ دے ہر ایک پرددار دے چہرے دو تر دے دہا جن رون دیاں نہ سید زادیاں ہر ایک بھین کو گلنا اللہ دا اللہ دے حوالے سجاد کو ملے آسرہ دیتس بھینی کو ملے حوصلہ دیتس میرے کول پوچھ رونا کیڑے جل دھی ملن آئیے اے او دھی آئی جڑی بابے دے سینے تے سمدھی آئی جڑا حسین کو ٹردہ ڈٹھس اجرکم علی اللہ حالت کیڑی آئی بھینا دے سامنے حسین پایا ہویا لباس پڑے دا رہے حسین دے لباس دے حالت آئی جڑا کفن پوے دے ہو کفن نوہ ہوں دے غریب دے لباس پرانا ہے اجرکم علی اللہ جل حسین تو رہے دھیروں دی آئیے آدھی بابا اینا ترید کنوین ہے سیدد میدان استسلمت للموت آدھی بابا تو ہی موت دوین اجرکم علی اللہ بھائے سن 3.5 سال آئی اکبر کو ٹردہ ڈٹھی کڑی آئی
قاسم کو ٹردا ڈیٹی کھڑی آئی چاچے عباس کو ہتھا نال ٹوری کھڑی آئی دل حسین خیمہ میدان وینا آدھی بابا استسلمت للموت بابا تو ہی موت دو ہے میں سیدہ دے میں لڑے کجن اکبر دیا پتر کو سونے زیندہ غازی دیا بھرا آدھی بابا رکے دینا ایک منت لا ردنا الہ حرام جدنا آدھی بابا ساکو مدینے پہنچا اجرکم علی اللہ بابا لوٹ پائے ونجنی ہے جل دیا کیا بابا مدینے پہنچا تاریخ دیئے جیڑی گرم زمین آئی جتنا زخمی آئی حسین بہندہ زمین کربلا تے بہ گئے دی کو ہانا لائے کوئی ویلا غریب کو یاد آئے دی دیا نکیاں بائی اپنے گلے چپا دی اجرکم علی اللہ رخسار چمدہ آدھا اللہ توہرے کی قلبی آجیوے میڈا بدن زخمی ہے سیدہ دے میڈے جگر چ ڈھیر ارمال ہے اجرکم علی اللہ معصومہ جیڑا لازم ہے جیدہ سیدہ دے لرو والتائیں وات روڑائیں تائیں بہو روڑائیں میری لاش تے آسے والرو سے بے پلانے اٹھا تو جھڑ سے وات رو اجرکم علی اللہ جی میں بابے دسائی آئی اجا حسین دیا رگا دا خون نہ رکا جبریل شبیر دے سرانے تاج لہا کے قد قتل الحسین وین کھڑا کرے دہائی معصوم آئی قاتل دے اگے ہاتھ بلدی آئی آدھی ای بابائی میڈا مار آئی تماچائی میں کو مرے اجرکم علی اللہ کئی ویلے سفر جیو جائیں آئین جتھا سکینہ ملتا کیتیان چاچے غازی کو نہیں کیتیان بھرا اکبر کو نہیں کیتیان بابے دا قاتل آئی معصومہ ملتا کرے دی آئی آدھی آئی نمار بابائی میرا مرائی تماچے میں کو اجرکم علی اللہ تاریخ دیئے کوفہ شام حسین دے قاتل حسین دا سر نیزے دی چونجتے ہوئے جڑا دی ہلائے ونیا اے تھنڈا پانی پیندے ہیں اجرکم علی اللہ نرم بسرہ تے سمدے ہیں حسین دیا اللہ رسی بھینا جت جا ملے اتھائی سببین اجرکم علی اللہ تاریخ دیئے ہی کرات قاتل سے نیاد میں تھکایا ہم میں حسین دا سر نیزے تو نہیں لہایا آدھے میں نیزہ جھکا چھوڑے جی میں حسین دا سر آئی اجرکم علی اللہ بھیڑی رہ دیا رین آدھے میں سر زمین تے رکھ چھوڑے ہر کوئی سم گئے او دھی نہیں ستی جیڑی بابے دے سینے تے سمنے اجرکم علی اللہ آدھے میری آنکھ کھلیے میں چھوٹی بچی کو ڈٹھائے کہیں لے سر دو ٹر دی آئی کہیں لے میں دو ڈہ دی آدھے میں سوچے بابے نال جو پیارے سے کرے دی کیا ہے آدھے میں ای انداز نال ستا جی میں بندے نیندر حالت جو دل آدھے قیامت وے لہا اجرکم علی اللہ میری آنکھ کھلیے معصومہ اٹھائیے جتھا بابے دا سر آئی پہلے مٹی صاف کیتیے وال جھولی بڑھائیے وال نیزے تو بابے دا سر لہائے آدھے میں ڈٹھائے بابے دے رخسار جمدی آئی آدھے صرف معصوم
मासूमा नहीं चुमदी मैं जिथे हुसैन दी दे कान चुमदा आदाई की में वदी निभदी आई आदे जड़ा मैं मंजर दिखाए मैं जल्दी नाल उठिया आदे बाबे बाबे नाल जेड़ा प्यार जल्दी नाल सर जमीन ते रख जोड़स ते मिनता करे दिया याद आई ज़ालिमा अजरुकुम अल्लाह में ते ज़ुल्म न करे मैं को बाबे वास्ते डाढ़ी मोझाइया मुक गए शाम दे सफर आ गया यजीद दा दरबार कियो जिया वेला जनक कातिल तख्त बैठा मकतूल दिया भेड़ा दे हथां च रस्सियां अजरुकुम अल्लाह सुनहरी पर्दे लगे हुए हैं रंगीन कलीना ए यजीद शराब पींदा रहे लाए बशतरंजा ए शतरंज दी बाजी लेंदा अली दिया धिया चुप करके देख दिया रियान जल थक वेंदा वाले एक घुट शराब दा पींदा ते हुसैन नो देहदा आदाई बैयत कर घिनिया आज भेड़ा शाम ना अजरुकुम अल्लाह अगली मंजिल औखी आई ई जालिम दे हाथ टूट पवे ना ए छड़ी न जावेया बेयदे ही कजीबो खैज़रान रिवायत दे इंदे हाथ च खैज़रान दी छड़ी अजरुकुम अल्लाह हुसैन दा सर एक तश्ती चाई मैं दो देखे उते रुमाल रखे होया ई हाथ नाल नहीं ई छड़ी नाल रुमाल हटाए जिवें भेड़ा देहदियां खड़ियां हैं भेड़ा दी निगाह ओ सर ते पाइए जैंदी शक्ल नबी दी आई पेशाने च पत्थर दा जख्म अजरुकुम अल्लाह जड़ा जुल्म शुरू कीता है मासूमा दे हाथ बुलंद होंदे हैं आदिए बाबा नाराज न थीवे मेरी मजबूरी बन गई है बाबा मेरे हाथ आजाद हो अजरुकुम अल्लाह दे मासूमा मैं सुने ते बाबे नाल बड़ी मोहब्बत आई ए दसा जड़ा तेरा बाबा सफर तो आदा तेरे वास्ते क्या घेना दाई बीबिया दिए बसरे दिया खजूरा आदे कह देन मैं खजूरा देवा जेले खजूरा दा नाम है वल सैयद सज्जाद तो डिठैस सैयद सज्जाद दिन मासूमा इम्तिहान दा वेलाई आदिए दे खजूरा ई जालिम मजाक कीतिए हुसैन दा सर पासे वधा अजरुकुम अल्लाह जड़ा मजाक कीती आदे मासूमा मैं सुने ते बाबे नाल बड़ी मोहब्बत आई मैं तेरा इम्तिहान गिनना है साड बाबे को तेडो आदा या कोई ना जड़ा ई गल कीती है मैं दो देखे मासूमा क्या कीता झोली वधाइए बाबे दो सर दो डिठे आदिए बाबा मैं तेरी यतीम धिया बाबा मेरा इम्तिहान आई बाबा धी सने अजरुकुम अल्लाह जना मासूमा झोली बढ़ाइए हुसैन दे सर परवाज कीता है कायल धी दिया चाटिया चुमदा है कायल रुखसार चुमदा है आदे की में वदी निभदी